ਕੀੜੀ ਆਪਣੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗਦੀ ਪਈ ਹਜ਼ਰਤ ਸੁਲੇਮਾਨ ਪੈਗੰਬਰ ਆਪਣੇ ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਦੁਆ ਵਾਸਤੇ ਨਿਕਲੇ ਉਲਟੀਆਂ ਹੋ ਕੇ ਇਹ ਕੋਈ ਇਹਦੇ ਪੇਤੇ ਦੇ ਦੇ ਹੋਈ ਹੱਥ ਨੇ ਨਾ ਇਵੇਂ ਹੱਥ ਫੈਲਾਏ ਹੋਏ ਤੇ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਜਾਰੀ ਨੇ ਕੀੜੀ ਕਹਿੰਦੀ ਅੱਲਾ ਮੈਂ ਵੀ ਤੇਰੀ ਮਖਲੂਕ ਆ ਭਾਵੇਂ ਨਿਕੜੀ ਜਿਤਨੀ ਮਖਲੂਕ ਤੇਰੇ ਹਾਈ ਤੜਪ ਗਈ ਅੱਲਾ ਤੇਰੀ ਛੋਟੀ ਜੀ ਮਖਲੂਕ ਪਿਆਸੀ ਤੜਪ ਗਈ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਬਾਰਿਸ਼ ਵਸਾ ਦੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਵੇਖਦੇ ਨੇ ਉਹਦੇ ਰੋਣੇ ਵੱਲ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਪਣੇ ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਵਾਪਸ ਚੱਲੇ ਚੱਲੋ ਤੁਸਾਂ ਕਿਸੇ ਔਰ ਦੀ ਦੁਆ ਨਾਲ ਪਾਣੀ ਪਿਲਾ ਦਿੱਤੇ ਗਏ جی پانی پلا دیتے گئے نہیں سن اجے بارش وسی نہیں سی حضرت جناب سلیمان علیہ السلام دے ساتھیاں نے انہاں دی گل تے اعتماد کیتا واپس ہو لیا جاندیاں جاندیاں واپس اللہ اکبر ایویں جناب ہاں جی کی ویکھدے نے شام شام بارش وسن لگ گئی مارش نال پج کے گھران داخل ہوئے اللہ تے کیڑی دی بھی سندا بندیا تو اشرف المخلوقات تیرے آنسو اللہ کیویں ضائع کرے گا جی جی کیڑی چھوٹا جتنا بیر دا ٹکڑا چکی پھردی ہے حضرت سلیمان پیغمبر دی خدمت وچ چادر ہو کے عرض کر دی ہے اللہ دے نبی جی میں تہاڈے کان تحفہ لے کے آئی ہاں ہن کیڑی کتنی ایک کتنا گپورا بیردا ہوئے گا جڑا نظر ہی نہیں آندا ہوئے گا اللہ دے نبی آکھدے نے کیڑی مسکرا کے کہندے نے کیڑی اے کیڑا تحفہ جڑا تو چکی پھرنی ہے وی کوئی تحفہ ہے حضرت سلیمان پیغمبر دی خدمت اندر چیونٹی عرض کر دی جان رہے ہو نا چیونٹیاں دیاں کیڑیاں مکوڑیاں دیاں ہدہد دیاں پرندیاں دیاں جنہ اللہ نے بولیاں سکھائیاں حضرت سلیمان واہ اللہ تیری شان واہ اللہ تیری شان جی جی کیڑی کہندی اللہ دے پیغمبر جی تسا جو رب دیاں ریاضتاں کردے رہ جاندے ہو عبادتاں کردے رہ جاندے ہو اللہ اللہ دی عبادت دا حق ادا کر دیندے ہو کیڑی کہندی اللہ دے نبی آکھدے نے کیڑی کون اللہ دی عبادت ادا کر سکدا ہے اسی اپنے پیار تے محبت دا اظہار فرمانے آ کیڑی کہندی اللہ دے پیارے محبوب پیغمبر اللہ دے پیارے نبی سلیمان ایک تحفے بلے نہ ویکھو میری محنت بنے ویکھو لوگاں دے قدماں چو بچدیاں بچاندیاں ہویاں کئی مرتبہ موت دے منہ وچو نکلیاں میں وقتاں نال تواڈے تک پہنچیاں اللہ دے نبی جی میری محنت بنے ویکھو میرے پیار تے محبت دی لج رکھ لو میرا توحفہ قبول فرما لو اللہ دے نبی آکھدے نے چیونٹی چلو تیرا توحفہ قبول ہے مگر میں اپنے حضوروں کدی کسے نو خالی نہیں جان دیندا کچھ نہ کچھ دے کر کے گلن دا دیاں اے نبیاں دی سنت ہے کوئی تحفہ لے کے آوے کچھ نہ کچھ نو بلدا دے دیو اج کل اسا لوگا جناب عجیب تماشے پڑے ہوئے نے جی اسی آواں گے تے کی دیو گے تسی آو گے تے کی لے آو گے ہر ویلے اپنے ٹائم دا ہی خیال ہے سونیا نا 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 نبیاں دی سنت کو تحفہ گفٹ لے کے آوے بلدا کچھ نہ کچھ دے دینا کیڑی کہندی اللہ دے نبی جی تسی مینوں کی دے سکدے ہو اللہ دے نبی فرماندے نے بولی کیڑی منگ تے سی میں تینوں دیواں کیڑی کہندی اچھا میں منگ لیاں تے دیو کیڑی کہن لگ گئی ضد فی رزقی ضد فی عمری میرے رزق دے چار دانے بتا دیو میری زندگی دے تاگے نوں لمیاں فرما دیو اللہ دے نبی رو کے کہندے نے کیڑی میں تے اپنے رزق نوں بتا لینے دی طاقت نہیں رکھدا اپنی زندگی دے تاگے نوں سا چار لمیاں کر لینے دی طاقت نہیں رکھدا میں تیرا رزق کیویں بتا سکنا تیری زندگی چ اضافہ کیویں فرما سکنا کیڑی کہندی اللہ دے پیغمبر جی اے کوئی تے گل میں کہنا چاہندی سا اطلبو کل الحوائج من عند اللہ بے شک ساریاں لوڑا اللہ دی حضور کیوں نہ پیش کریے اللہ دے نبی کہندے کیڑی
سی عقیدہ میرا بھی اے ہوئی سی وقتی طور تے مینوں گل سمجھ وچ نہیں آئی کہ کیڑی میرے کولو او کچھ منگے گی جدا میں مالک ہی نہیں ہاں جدا میں مالک نہیں ہاں او چیز منگ لے گی ورنہ میرا بھی عقیدہ اے ہوئی اے بے شک اطلبی كل الحوائج من عند الله